اللہ لبیک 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 یا رسول اللہ. اور اے دسو لبیک دا نعرہ روڈاں تے لگدا تے اپنے منافق ہون یا باہر والے کافر ہون اور سارے انجن کم دین، وہ کہندے اے لبیک والے نو روکو، انہاں نو قابو کرو. جے لبیک دا نعرہ روڈاں تے لگے تے ہر شے کمبے، تے جے لبیک دا نعرہ اسمبلی وچ لگے تے پھر جے لبیک دا نعرہ اسمبلی وچ ملک یونس صاحب لان تے جناب ملک خالد صاحب لان تے مفتی صاحب لان تے جناب علامہ تنویر صاحب لان تے بہران ڈھانڈرا صاحب لان تے پھر کی منظر بنے گا؟ مینوں یہ دسو. اور اساں لانا کیوں ہے؟ ایسا انشاءاللہ جت کے جانا انشاءاللہ، اور اسمبلی دا بوا ٹھوکر نہ ان کر کے کھولنا، ٹھوکر نال اگے ٹھوکر نہ کھول کے تے اسی کہنا تاجدار ختم نبوت، اور اسی کہنا کہ اے اسمبلی سی جتھے ناموس رسالت دا بل پیش ہونے واسطے لکھاں قربانیاں دتیاں گئیاں، جتھے جناب ختم نبوت تے ڈاکہ ماریا گیا، جتھے قوم دی بیٹی ڈاکٹر رافیہ صدیقی دا سودا کیتا گیا، جتھے قوم نو مجبور کر کے 2 وقت دی روٹی تو پریشان کیتا گیا. لو محمد عربی دے غلام آ گئے، آج تو بعد حضور دے دین دی گل ہوئے گی، اسلام دی گل ہوئے گی، اور پاکستان دی گل ہوئے گی، اور عوام دی گل ہوئے گی. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک. نہ ووٹ چاچے دا بڑے بڑے آن گے اور آ کے کہن گے تو میرا بھتریا لگدا، تو میرا بڑے تیرے ابے نال بڑے تعلقات سن. مولا کائنات علی المرتضی جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ مولا کائنات غزوہ خندق وچ جدو گئے نا عمر بن عبد ود دے مقابلے چ، تے عمر بن عبد ود نے مقابلے چ بلایا سی بھئی ہویا کوئی میرے مقابلے نکلے. تے پھر مولا کائنات جدو گئے نا تے انہیں آکھیا کس نو جرت ہوئی جڑا عمر بن عبد ود دے مقابلے چ آیا؟ تے فرمایا انا علی ابن ابی طالب، فرمایا میرا نام علی ابن ابی طالب ہے. تے ہوندے بڑے سیانے نا جڑے طاقتور ہوندے بدماش ہوندے اپنے آپ نو طاقتور سمجھدے، ہوندے بڑے سیانے اور اپنے آپ نو سیاںا سمجھدے لیکن ہوندے نہیں، اپنے آپ نو سیاںا سمجھدے. اور کہنے لگا چاچا ابو طالب دا بیٹا علی ہے، اور تیرے ابے نال میری یاری سی، تو تا میرا بھتریا لگدا، تیرے نال میں نہیں لڑنا. مولا کائنات نے فرمایا میں تیرے نال لڑنا. اے پرانی گل ہے، اے جناب فلانے تعلقات فلانے، انہوں نے کہا تیرے ابے نال میرے بڑے تعلقات سن، بڑی دوستی سی، میں تیرے نال نہیں لڑنا. فرمایا علی نے تیرے نال لڑنا، تو حضور دے مقابلے چایا بیٹھا. تے ہون پاویں ساڈا چاچا ہوئے ماما ہوئے، جے آوے حضور دے دین واسطے تے ساڈے سراں دے بال بھی حاضر ہیں، تے جے آکھے میں ادھر ظالماں نال رل کے آنا تے پھر وہ ساڈا چاچا ماما نہیں. اسا گل کرنی حضور دے دین دی، اسا چاچا کیونکہ علی دی سنت ہے. فرمایا تو میرے آقا و مولا دے مقابلے چاہ کے کہنا علی تیرا بھتریا، فرمایا علی نے تینوں وڈنا. انہیں اگو آکھیا تینوں تمیز کسے نے نہیں سکھائی؟ فرمایا اسا ایہو تمیز سکھی ہوئی جڑا حضور دے دین دے مقابلے چاہوے اسی انہاں نال ایہو ہی گل کردے ہاں.